یہ وہ نعرہ ہے جو شجرے کھنگال دیتا ہے، اور یہ ضروری نہیں آگ سے جل جائے انسان، یہ ضروری نہیں آگ سے جل جائے انسان، بغض حیدر بھی سینوں کو جلا دیتا ہے۔ علی تا بغض نہ رکھی عبادت کوڑ ہو ویسی، علی تا بغض نہ رکھی عبادت کوڑ ہو ویسی، علی تے جو بھی دشمن نے انہاں دی دھوڑ ہو ویسی، علی وعدت گلشن دا غلابہ کھاں تے ٹھیک ہو سی، علی سارے صحابہ چوں نوابہ کھاں تے ٹھیک ہو سی، علی سارے صحابہ چوں نوابہ کھاں تے ٹھیک ہو سی۔ مرکزی عرس سلطانی مشہدی دارالفضل کلیر والا شریف میڈیا ریکارڈنگ کر رہے ہیں، ادوی نیوز اس دی کوریج کر رہے ہیں۔ جملہ سماعت کرو۔ مارا عشق حضور وچ کھان والے، مارا عشق حضور وچ کھان والے، نبی نبی تا ورد پکان والے، مارا عشق حضور وچ کھان والے، نبی نبی تا ورد پکان والے، سورج ابھردا ڈک وخان والے، کعبے اتے اذان سنان والے، تینوں پتہ نہیں علی دے نوکرانا، کعبے اتے اذان سنان والے، کعبے اتے اذان سنان والے، تینوں پتہ نہیں علی دے نوکران دا، تے بے کے فرشتے، بابا جی تہاڈی محبت واسطے جملہ پیش کرنا چاہنا، بے کے فرشتے عرش پہ نچدے نے، بے کے فرشتے عرش پہ نچدے نے، خان قدوں میں کسے ہو کیچ دے نے، واقف عشقے دے ہر پیچ دے نے، جنت کوڈیاں نال پہ ویچ دے نے، تینوں پتہ نہیں علی دے نوکران دا، جنت کوڈیاں نال پہ ویچ دے نے، تینوں پتہ نہیں علی تے نوکران دا۔ اور سلطانی مشہدی کے جملہ سنیا جے، حضرات ہارون رشید وقت دا بادشاہ اپنے محل تو نکلیا، اپنے محل تو نکلیا، دریا دے کنارے پہنچیا، جا کے دریا دے کنارے تے ایک پاٹھیاں ٹاکھیاں والا بابا بیٹھا ہے، انہوں کہندا ہے بہلول جڑی زندگی تو جینا پیا ہے، ادنوں تے بہتر ہے مر جا، ادنوں تے بہتر ہے مر جا۔ بابا جی جس تے میں گل سنی نا، ہن میں دسنا علی تے نوکر دی عزت کی ہے، علی تے نوکر دی عزت کی ہے۔ ہارون جس تے میں کیا نا بہلول جڑی زندگی تو جینا پیا ہے، ادنوں تے بہتر ہے مر جا۔ بابا بہلول تے نال فرماندے نے ہارون جے تو آنا ہے اسی مر جانے ہاں، جے تو آنا ہے اسی مر جانے ہاں۔ ہن چند منٹ گزرے نا تے بابا جی دی روح جڑی ہے نا اور روح کف سینفی تو پرواز کر گئی۔ ہن ہارون رشید پریشان ہو کے طبیب نو حکیم نو کہندا ہے ذرا نبض تے ہاتھ لا نا، اے مر گیا کہ جان کے کردا پیا ہے، مر گیا کہ جان کے کردا پیا ہے۔ ہن علی دے نوکر دی شان سنی، علی دے پتر دے بوئے تے کھلو کے پیش کرنا چاہنا بابا بہلول دا نا جس تے آپ دی روح پرواز کیتی نا، طبیب نے ہاتھ رکھیا نبض تے، ہن نبض چلدی نہیں پئی۔ طبیب کہندا ہے ہارون رشید اے تے زندگی ختم ہو گئی ہے، آندا ہے ویکھاں علی دا ملنگ بنیا پھردا ہے، میں تے مذاق کیتا سی، میں تے مذاق کیتا سی، اسٹیج تو لے کے ایوان دے آخری بنے تک علی تے نوکر دی جب لکھا جے ہارون جس تے میں کیا نا ویکھاں علی دا ملنگ بنیا پھردا ہے، میں تے مذاق کیتا سی۔ بابا بہلول دا اٹھ کے کھڑے ہو کے آندے نے کہ تو مذاق کیتا ہے، اسی پھر اٹھ کے بیٹھ جانے ہاں، تینوں پتہ نہیں علی دے نوکراں دا۔ جے تو مذاق کیتا ہے اسی پھر اٹھ کے بہ جانے ہاں، تینوں پتہ نہیں علی دے نوکراں دا۔ تو میں بڑے وڈے نوکر دی گل کرن لگا جنہاں دا نام ہے سلیمان فارسی، جنہاں دی شان حسنین دے نانے زہرا دا بابا فرماندے نے سلیمان و اہل بیت ہی، سلیمان میرے گھر والے چوئیں۔ ہن جناب سلیمان دا ہویا وصال، جناب سلیمان دا ہویا وصال، آپ نو کفن دیتا، غسل دیتا، منجی چکی جنازے گاہ وچ، جویں اے سٹیج لگا ہے نا، چار پئی اگے رکھی، پیچھے صفحہ بن گئیاں، مصلی وچ گیا، انتظار ہو رہا ہے کہ کوئی تے ہوے جڑا سلیمان دا جنازہ پڑھاوے۔ ہن سلیمان دا جنازہ پڑھان واسطے کوئی عام بندہ تے نہیں سی نہ ہونا، جڑا اہل بیت ہی وچوں ہے، سلیمان و اہل بیت ہی، سلیمان میری اہل بیت وچوں ہے۔ ہن مصلی خالی ہے، منٹ چند گزرے، مصلی خالی ہے، صفحہ لوگ پریشان نے، جنازہ کون پڑھائے گا؟ ہن چند منٹاں تو بعد کائنات دے امیر کائنات آپ نے ہن میرے لو ویکھیا جی، آپ نے پہلا قدم مصلی
مسلے تے رکھیا ہن ہویا کی یا مسلے تے قدم رکھیا سلیمان چار پائی تو اٹھ کے باہر بہ گئے سلیمان چار تو پتہ نہیں بولنا ہے کہ نہیں بولنا تیری اپنی مرضی ہے سلیمان جس طرف مولا کائنات نے مولا میں اگر جملہ سمجھا سکیا اور اس نہیں بلکہ حشر تک تیرے کام آوے گا میرے کام آوے گا جس تے مولا کائنات نے مسلے تے قدم رکھیا مسلے تے قدم رکھیا سلیمان اپنے کفن چوں اٹھ کے باہر بہ گئے کسے تھے بندے مول سلیمان نے پوچھیا سلیمان اٹھے کیوں ہو سلیمان اٹھے کیوں ہو سلیمان اٹھے کیوں ہو سلیمان فرماندے نے سلیمان کی میت نے اٹھ کر یہ بتایا ہے ہر حال میں حیدر کا احترام ضروری ہے سلیمان کی میت نے اٹھ کر یہ بتایا ہے ہر حال میں حیدر کا احترام ضروری ہے تے بیٹھے فرشتے عرش پہ میچدے نے خان قدوں میں کسے ہو کیچدے نے واقف عشقے دے ہر پیچدے نے جنت کوڈیاں نال پہ ویچدے نے تینوں پتہ نہیں علی دے نوکراں دا ہن عید دا دن نے پاک حسنین سیدہ کائنات دی بارگاہ عرض کردے نے امی ساڈے کپڑے پاک بی بی فرماندیاں نے تواڈے کپڑے درزی کھولنے تواڈے کپڑے درزی کھولنے توجہ دا طالبہ تواڈے کپڑے درزی کھولنے ہن ایک ہاتھ جبریل دے ہاتھ تے سبز جوڑا ایک ہاتھ تے سرخ جوڑا دروازے دستک دتی اندروں آواز آئی بی بی فضا فرماندیاں نے کون ہے میں حسنین دا ہوں درزیاں میں حسنین دا ہوں درزیاں میرے محبوب دے پتراں دے جوڑے الحمد والناس نے لے آندے علی دا نوکر دستا پیا الحمد والناس نے لے آندے قدوں کے آس نے لے آندے کام کر کے راس نے لے جنتا وچوں لباس نے لے آندے تینوں پتہ نہیں علی دا نوکراں دا جنتا وچوں لباس نے لے آندے جنتا وچوں لباس نے لے آندے جنتا وچوں لباس نے لے آندے تینوں پتہ نہیں علی دے نوکراں دا جملہ سن ہر بیر سمندری رکھ دے نے ایک ولی کامل دے عرس تے بیٹھے ہیں تے قدماں وچ بیٹھے ہیں نسبت دے گل پیش کرنا چاہنا ہر بیر سمندری رکھ دے نے عشق اندرو اندری رکھ دے نے بابا جی رنگ روپ کلندری رکھ دے نے رنگ روپ کلندری رکھ دے نے تینوں پتہ نہیں علی دے نوکراں دا نعرہ